اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی جل وعلا وبعد فلا يرى وقربا فشاهدا نجوى مالك الملك وَدَبَّرَهُ تَدْبِيرًا صَلَوَاتٌ کام مشکل نہیں معمولی ہے کچھ لوگ اکٹھے ہو کے وفد دی شکل ہے مولا رضا دی بارگاہ چاہیں 15-20 بندے مل کے اتفاق دی گلے مولا رضا آپ تا موجود نہیں میرے مولا دا ایک خاص غلام ہے جن دا نام ہے معروف کرخی بسم اللہ کریں آؤ بسم اللہ ذاکر علی بیت عباس رضا مولا قدم قدم تے حفاظت مولا تندرستی دے دے صحت دے دے جتنے حاضرین محفل ہیں مولا صاحب نے تندرستی دے دے اگر 100 دفعہ بھی دعا منگا تے ایو منگساں مولا تندرستی دے دے صحت دے دے 50 کروڑ روپیہ بینک بیلنس ہے گوشت منع ہے او بابا میں ذمہ دار ذاکر ہوں میں قصیدہ دوڑا ربائی تے چل میرا بھائی میں کچھ نہ کچھ میسج دے کے جانا میسج ہاں میری جنتی سروس ہو گئی ہے میرا ساڑھا حق بندہ ہے عباس ہو گئے یا اجاز جنوی صاحب ہون قبلہ عطا حسین صاحب نوید عاشق جتنے بھی مولا دے مدہ خان جتنی ساڑھیاں سروساں ہو گئی ساڑھا حق بندہ کچھ نہ کچھ میسج بھی دی کتنا بینک بیلنس ہے جی 50 گوشت نہیں کھانا مربع نہیں کھانا لسی نہیں پینی اچار نہیں کھانا دودھ نہیں پینا اے جنیاں شہوان دا نا لیا انہا چو حرام کیڑی ہے ساریاں حلال ہیں کمال ہو گیا ہے ڈاکٹر دے آکھے تے ساریاں حلال شہوان چھوڑ دیں دیں معصوم دے آکھے تے حرام کیوں نہیں چھوڑ دیں میرا خیال ہے بڑا بڑا میسیج ہے اللہ زندگی کرے لہون ربائی سنو مولا رضا دربار چاپ موجود نہیں سائیاں دا ایک خاص غلام جناب معروف کرخی معروف پوچھے کیویں آئے ہو انہاں دی تک کی نہیں کوئی تے کو کیا ڈسی وڈا کام نہیں مولا رضا نو ملنا ہے معروف آکھیا ڈسو چاہ ہو سکتا میں کر دے ماں تو او کام نو مشکل وڈا کام میں
معروف آکھیا کام تے دسو دیکھیا دن دریا نہیں مڑدا معروف آدن بس یہ کیڑا کام تو موڑ لیسے تیرے واسطے کام ہی کوئی نہیں معروف مسکرا کیا دن کام مشکل نہیں معمولی ہے کیوں کر دے او فکر زیادہ جیڑا چیف منسٹر پانی دا ہے وی نوکر نجف دے معروف آدھائیں ونجیا دریا دیا لہرا چہرے تے رونق رونق نظر آوے اے کامران علی پڑھ کے گئے میں تو ایک کوئی لفظ آگنا بہت ساریاں نشانیاں چون علی دے دشمن دی ایک نشانی ہے بھی ہے کہ طبیعت زنانہ ہو سی آئے بندے لفظ کھا گئے بابا جی ہاں ذمہ دار ذاکرہ ممبر دے کھڑا میں بہت ساری نشانی ایک طبیعت یہ بھی دشمن دی نشان علی دے دشمن دی نشان زنانہ ہو سی ذمہ داری نال گل کریں اللہ دے نبی خیبر چاکھیا نہیں کال علم اکوڑے ساں جڑا مرد ہو سے قرار ہو سی معروف آدھائیں وجیا کھو دریا دیا لہران تے غلام رضادہ آہدہ جے نہ رکیوں تے یاد رکھیں رخ موڑ دے ساں دریا دا وہ مولا رضا وہ جس کی رضا ہی خدا کی رضا ہے وہ دریا جڑا مڑیا ہی رکیا ہی کیتا کیا ہے معروف نے کو رکا لے کے دیتا ہی اور ہر ٹائم معروف جڑی سر تے پگ بندے ہیں اندھے چ مولا رضا دی جتی ہوتی ہن عقیدے والے بندیاں جی پڑھدا پیا کوئی بندہ ثابت نہیں کر سکدا کہ جدوں معروف نماز پڑھدے ہیں او پگ لہا کے پڑھدے ہیں وقت مولا رضا دی جتی رکا لکھن دے بعد جتی نال مس کی جاؤ دریا چ سٹو کام ہوئے سی انہاں دریا چ سٹیا
دریا ہٹ گیا مڑ گیا خوش ہوئیں تحفے طائف لے کے واپس آئیں ہون مولا رضا بھی موجود ہیں سارے بندے میں ہاتھ بدن مولا کمال کر دیتی ہے تیرے اس نوکر نے کمال کر دیتی ہے رکا لے کے دیتا ہے اساں دریا چ سٹے ہے دریا ہٹ گیا مولا مسکرا کے فرمیندن معروف بڑے معجزے بھی کھاون لگ پے سارے بندے اکٹھے ہو کے معروف دے ارد گرد حالا پائے معروف اساں پوچھنا چاہنے ہیں اے اختیار اے کنٹرول دریا موڑ دیتا ہے معمولی کام نہیں اے اختیار کنٹرول کتھوں ملے آئی جناب معروف مسکرا کے آدن کرم ہے علی کا علی کی عطا ہے یہ دریا جو قدموں پہ پیچھے ہٹا ہے یہ سب جن کی نالین کا معجزہ ہے وہ لفظ ہی نہیں طاقت ہی نہیں الفاظ ہی نہیں بلکہ اوقات ہی نہیں بسات نہیں اس بادشاہ دا تعارف کرواما جڑا ہے ہی رضا جڑا ہے ہی علی دا بچڑا تے اے میں کدی نہیں آکھیا میرے چاند ٹھٹھے پھٹھے الفاظ سن اکثریت دے وچ نا مولا دے مدح خان آکھ جاندے نے اے چاند ٹھٹھے پھٹتے نو اے جگہ لبی ٹھٹھے پھٹے واسطے او کسے اور پاسے لے کے جا ٹھٹھے پھٹے ہیں ایتھے موتی ہونے چاہیے موتین مولا دا تھوڑا جا تعارف موتیاں دی شکل جھولیاں پھیلاؤ تھوڑا جا تعارف پدر تیرا کاظم تو بیٹا تقی ہے رضا ہے لقب میں نسب میں علی ہے وہ جس کا تعارف حدیث قصہ قصیدے دا دل شیر حاصل نظم شیر اس دی تھوڑی جی وضاحت تھوڑی جی توضیح کردہ ایک شکاری ہرنی دا شکار کر کے نشاپور بازار اچ داخل ہویا جڑے میرے مولا رضا بادشاہ دے زوار بیٹھے ہو نشاپور بازار داخل ہویا میں صدقیوں ہاں اتفاق دی گل ہے اس سے بازار اللہ دی 8ویں حجت مولا رضا بھی موجود ہیں ہر نی شکاری دے نال پہلے تک چپ کر کے لگی آئی ٹور دی آئی اچانک جو بادشاہ تے نظر پئیے مولا رضا تے ہرنی دی قدم رک گئے وہ کھچ رہے ہیں وہ ٹور دی نہیں بلکہ مولا رضا دے پاسے وے کہ ہرنی آدھی ہے میرا ضامن بن جا مولا میں بچیاں دی روزی دی تلاش واسطے نکلی یہ میں نے شکار کر کے لائے میرے بچے بھوکیں اتنی مولت لے دے میں اپنے بچیاں نو دودھ پیوا کے سورج غروب ہون تو پہلے واپس آ رہے سا علی دا بچڑا میں تیرے نال وعدہ کر دیا میں سورج غروب ہون تو پہلے واپس آوے سا بندے اکٹھے ہو گئے وہ چھوڑنا آدھے جو پہن انہا بندیاں دے ذہن چے کدی جانور بھی بلیں
جانور ہرنی لگی ویسی معاذ اللہ مولا دی توہین ہوتی اے نہ جان دے بھیج کون رہے ہے مولا فرمایا چھوڑ دے میں زامنہ آویسی چھوڑ دیتا ہرنی لگی گئی انتظار شروع انہوں سورج غروب ہون دے قریب بندے وقت اٹھن او کرنا دے وچ ایک دو چینگ ہوئی جانور ہے کدی جانور بھی ولن مولا انہا دی ایک کیفیت ویکھی مولا مسکرا کے فرمائے پیچھے ویکھو انہا پیچھے مڑ کے ڈٹھے کیا نظر آئے اسے ہر نینو ایک شیر گھیر کے لئی آندھے شیر اپنی زبان چاہتا ہے ترکھی ٹور مولا انتظار پہ کر دینا ہرنی بھاج پہی مولا رضا دے قدماتے ردیف یاد ہے نا وہ مولا رضا ہے ہرنی بھاج پہی مولا دے قدماتے متھا رکھتے شکریہ ادا کی بندے حیران پریشان شکاری اس تو زیادہ پریشان مولا فرمائے تو کیوں پریشان ہے شکاری ادا اجے بھی نہ ہوا جانور ہو کے وعدہ وفائی میں پریشان نہ ہوا تے کیا کرا جانور ہو کے وعدہ وفائی اس ویلے مولا رضا دے چہرے تے جلال یاد رکھو معصوم نو جلال آندہ ہے غصہ نہیں کیونکہ غصہ حرام ہوندہ ہے تے حرام ہے نہ دے نزدیک نہیں آ سکتا ہر گال دے کوئی نہ کوئی میسج ضرور دے سکتا معصوم نو جلال آندہ ہے جلال او جلال علی گل ہے نا امام حسن جدوں آکھیا سی بندے نے میں نا نہیں لینا آکھیں او توڑا بابا بھی یہ دعوے کر دائی اے بھلا یہ ہو سکتا ہے کہ مرد عورت عورت مرد مولا فرمانے شرم نہیں آندی عورتوں کے مردیں چاہ گئی ہیں او جلال ہے نیاز مولا مولا دے چہرے تے جلال شکاری دے پاسے ایک مولا فرمانے تو انسان ہو کر نہ پہچانا ہم کو بشر کے بشر نے بشر جانا ہم کو یہ ہرنی ہے لیکن اسے یہ پتا ہے وہ مولا کوئی طبیعت لگی ہے تھوڑا جیا غدیر سناوا کل پرسوں غدیر پڑھ کے ہٹے ہیں پھر تھوڑا جا وہ بھی سنا دئیے پہلا تے آخری حج پہلا تے آخری حج جڑے پریشان ہو گئے سرکار اپنی زندگی چی ایک کوئی حج کیتا ہے اوہی پہلا ہے اوہی آخری چٹیل میدان چاہ گئے میدان گرمی دا زور عباس رضا تھوڑا جائی تھی آجا میرے سامنے جا میں لنگر ہی کرنا پہ اللہ زندگی کرے پتہ کہ وہ لنگر تو مرا آپ کٹھے کریں ہون راضی ہے اچھا پہلا تے آخری حج کر کے واپس چٹیل میدان او لکو تک سہرا گرمی دا زور تازے تازے حاجی نہ اتھے چاڑا ہوٹل نہ کوئی شربت دی ریڑی تے گرمی بھی او
لے بھی جڑے پیچھے رہ گئے سلمان جی مولا اے جڑے پیچھے رہ گئے انہوں نے نار لائیے جڑے اگے لنگے واپس بلے کٹھے ہوئے مولا کوئی خاص گل ہے سخت آرڈر آگئے سخت آرڈر اگر یہ ساریاں گلاں میں اینجی تانوں دس دیتی ہیں پھر قصیدے دا لطف کٹ رہے سے او جڑا اتھے منظر بنے ہیں او کی بنے ہیں اے میرا آج تو کوئی 7-8 سال پہلے او میں تھوڑی نظر کر دوں پلانوں کے منبر پہ منظر جدا ہے پلانوں کے منبر پہ منظر جدا ہے پلانوں کے منبر پہ منظر جدا ہے محمد کے ہاتھوں میں دست خدا عباس ایک شعر آ گیا ذہن سے ایک تھی شدت دھوپ کی ایک تھی شدت دھوپ کی دوسری اعلان میں دو طرح سے جل گئے کچھ لوگ ریگستان میں سلامت رہو 2-4 بندے اجے بھی علامہ اقبال بن کے بیٹھے ایڈا کیڑا احسان کیتا ساڑھے تے نہ آگیا مجلس جدوں آؤ آزادار بن کے دنیا داری او گیٹوں باہر بارگاہ تو باہر ایتھے صرف تسی بطول دے پتر دے مہمان ہو اگر بطول دے پتر دے مہمان بن کے آسو تو کچھ نہ کچھ لے کے ویسو محمد کے ہاتھوں میں دست خدا ہے بندے اکٹھے ہو کے اے سرکار اے اعلان اپنے کولوں کی یہ بھی تیری اللہ آکھے اے اعلان کولوں فرمائے یا تیرے اللہ آکھے سرکار مسکرا کے فرمائے میں وہی کرتا ہوں مجھ کو جو بھی کہتی ہے وہی میں وہی کرتا ہوں وہی جو بھی کہتی ہے وہی سب پہ آرڈر جو ملا ہے میں سناتا ہوں ابھی سب پہ آرڈر جو ملا ہے میں سناتا ہوں ابھی جس کا مولا میں محمد اس کا مولا ہے یعنی اگر میں کروں نا یہ اعلان فوراً اگر میں کروں نا یہ اعلان فوراً تو میری رسالت کو خطرہ بڑھا آباد رہو وسط رہو آباد رہو وسط رہو لو جی اس نظم دا اس قصیدے دا دل شیر جدوں سرکار نے اعلان فرما دیتا نا من کن تو مولا کو دسن دی لوڑ ہے کئی ٹھر گئے تے کئی ٹھر گئے ہیں جا کئی ٹھر گئے کئی جل گئے بیٹھو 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 بسم اللہ بیٹھو کوئی چاہ پانی لے آئیے زندگیاں زندگیاں لو جی شیر ضائع نہ ہو جائے نیاز مولا سرکار دے جدو اعلان فرما دیتا من کن تو مولا فاض علم کئی ٹھر گئے کئی جل گئے او جڑے جل گئے انہاں دے کولوں جناب سلیمان گزرین ایک بندے دی کچھ زیادہ ہی طبیعت خراب پریشان جناب سلیمان اس دا موڑا ہلا کی جڑی گل کیجئے کہ میں بھئی جب سے سرور نے علی کو سب کا مولا کہہ
दिया, जब से सरवर ने अली को सबका मौला कह दिया, तब से है सरकार का क्यों चेहरा है उतरा हुआ, तब से है सरकार का क्यों चेहरा है उतरा हुआ। चलते चलते इसलिए मैं हूँ यहाँ पे रुक गया, किसी शय के जलने की बू आ रही, किसी शय के जलने की बू, किसी शय के जलने की बू आ रही है, कि जैसा मुनाफिक का दिल जल रहा। इमाम हुसैन बादशाह तुहाड़ियां नौकरियां कबूलो मंजूर फरमावन। इन्होंने मैं बिठाया, एक शेर मैं तुम सुनाना हूँ। जनाबे फिजा पाकां दी पाकदाई साडी सैन फिजा बीबी कबर चायन नकी रहन आ गए, सवाल शुरू, बीबी मुस्कुरा रहन, जवाब नहीं देंदे, मुस्कुरा भी रहन ते एक पासे इंज दीद कीती हुई है वेदे पैंदे। हैरान हो के आख लगे बीबी तेरे वास्ते आए हैं, असा तेरे ते सवाल करते हैं, तू सारियां गल्लां दा जवाब नहीं देंदी। सारे लाहौर दे ज़ाकिर मुजाहिद अब्बास उन्होंने दा लिखा कसीदा, एक शेर विच आप भी लिखे। हाँ बिल्कुल जिंदा होवे मैं नाम लेना, कोई मायूब नहीं है। हाँ देखो मैंबर इसकी तशबीह देने हज़रत इमाम हुसैन बादशाह की कबर नाल, ते फिर कोई बड़े हौसले वाले बंदे ने जेड़े मौला की कबर ते खलो के भी कूड़ मार गए। मैं जितनी दफ़ा मिंबर ते कूड़ मारिया मैं फड़िया गया, जिक्र दी कसम है, मैं कुरान ते हथ रखी खड़ा, मैं जितनी दफ़ा कूड़ मारिया ना मिंबर ते मैं फड़िया गया। फड़न तो मुराद बाबा जी किसी न किसी मुसीबत मैं फिर मारना छोड़ दी। देर आए देर आए दुरुस्त नहीं ना दस दे, मैं अपनी गल कर, किसी ने मैं किसी पे अटैक नहीं कर ना ना, वो भी कोई जाकर है जरा किसी को गल करके पढ़े, अंदर स्टैमिना होना चाहिए, दिल होना चाहिए। सब मौला दे मदा खाना वास्ते दुआ करो और मुसल्ले ते भी दुआ करदा। मैं मुसल्ले दा ना लिया तो बंदे परेशान हो गए, मैं बांधा मुसल्ले ते अल्हम्दुलिल्लाह। जिक्र दी कसम है, जदों दा मैं जवार बनया 10 साल तो पहले मैं जवारी की थी, मैनू नहीं याद मेरी कोई नमाज कज़ा हो गई। ये पाक मुर्शिदादी दा करना मेंबर ते खड़ा अल्हम्दुलिल्लाह। जे असी नहीं पढ़नी तो फिर किन्ने पढ़नी। बस इमाम हुसैन तो मैं होर पासे ना निकल जाऊँ। बीबी असी तुहाडे वास्ते आए हैं, साढ़े नाल बोलते ही नहीं, मुस्कुरा रहे सी, सवाल करते हैं मुस्कुरा रहे हो, तो इंज एक पासे इधर वेदे पे हो, इधरों किसे आमना है। जड़ा जनाबे फिजा ने जवाब दिता है, बीबी फरमेंदन मेरी इमदाद कीते सरदारों दे देखी, मेरी इमदाद कीते सरदारों दे देखी, जिम्मा ज़ारा ने चाहे जिम्मेवारियों दे देखी, मेरी इमदाद कीते मेरी इमदाद
کیتے میری امداد کیتے سرداروں دے ویکھی مجاہد عباس دا لکھیا قصیدہ سارے لاہور دے ذاکر ہیں ایک شعر وچ آپ آکھے پہلے وہی سنانا جڑا آپ آکھے نا شعر وہ تو شروع کر لینے ہیں کافیہ بڑا اچھا مل گیا سرداروں دے ویکھی ذمہ واروں دے ویکھی بی بی فرمیندن متا مینوں عام سمجھو بی بی فرمیندن میری جھولی وچ جنہ دن دن رات بیتے میری جھولی وچ جنہ دن دن رات بیتے اینا ساریاں سوالاں دے جواب دین کیتے اج مہرے نبی دے اسواریاں دے ویکھی میری امداد کیتے لو جی ہن جڑے مولا دے مدح خان نے شعر لکھے نے گل اجے مکی نہیں بی بی فرمیندن متا مینوں عام سمجھو ہونے کربل چوں آسن سونے آلیا دے ویرے ہونے کربل چوں آسن سونے آلیا دے ویرے لے کے امانو بھی آسی میرا حسن امیرے میرے غازی جے سونے وفاداریاں دے ویکھی میری امداد کیتے بڑے معرفت والے لوگ بیٹھے امام میں محسوس کر رہے ہیں کافی تو زیادہ بندے دی اکھاں تار رہی ہیں نیاز مولا معرفت دے آنسو امام حسین جس شعر واسطے میں قصیدہ شروع کیتا ہے پاکستان میں جس بھی کونے جتھے بھی میں ایک قصیدہ پڑھے اے دو لائنہ پڑھن تو پہلے گل ضرور کی تھی اللہ نہ کرے خدا نہ خواستہ اگر کوئی نہ دو لائنہ چپ کر گیا نا میں بھی آخر اللہ نہ کرے اگر کوئی اینا دو لائنہ چپ کر گیا نا منت اللہ ذاکران لڑن نالا تا ہاں کن منت اللہ اوہ کو میں ہر شاہ انج لئیے تو انج جو مل دی پئی ہے تو انج ضرور کرنا اپنی سمجھ دی گل نیاز مولا منت اللہ ذاکر اللہ نہ کرے اگر کوئی نہ دو لائنہ چپ کر گیا کول تا میں ضرور آسا اس بندے دی او میں کو لڑن واسطے نہیں صرف داد دے ان واسطے بڑا ہی بہادر ہے بڑا سٹیمنر ہے ایسا ہومن والا نہیں لینا سننا تو سب کھنا بن دا کے ویکیا دن بی بی ساڑے نال بول دا ہی نہیں کس گل دا مانے اسا تیرے واسطے آیا بول دا ہی نہیں ساڑے نال بول دا ہی نہیں جناب فضا فرمینن میں زہرا دی نوکر میں نہ بولا میری مرضی سلامت رہو مولا طاہر شادی حیاتی کرے مولا زندگی کرے پاک مرشد زادی اپنی پہنچ نیاز مولا اگلی لائن بھی بڑی باریک ہے بی بی فرمینن بی بی بول دے ہی نہیں بی بی فضا فرمینن میں زہرا دی نوکر میں نہ بولا میری مرضی میں زہرا دی نوکر میں نہ بولا میری مرضی تو آڈا سردار میرے سرداراں دا ہے درزی تواڈا سردار میرے سرداراں دا ہے درزی ہنے جنتاں دے والی وارو واریاں دے ویکھی
حسین علی دیاں دھیاں میں بالکل کنجوسی تو بغیر کوئی نوکری کنجوسی نہیں کی تھی 5 منٹ میں مصاحبہ سے بچا اللہ تیاری پڑھدا پیا تھوڑی جی کیونکہ اگے محرم قریب ہے تیاری دیکھ دو جملے عباس میں گل کھا گئی ہے اللہ درجات بلند کرے غلام علی بھٹی حاجی غلام علی بھٹی شریف ذاکر مولانا مدہ ان دی ایک گل کھا گئی سندیلیاں والی میں پیچھے بیٹھا وہ پڑھ دے پہنتے ایویں تیاری دا جملہ میں نو مخاطب کر کے انہیں کہا غلام عباس مولانا مدہ خان ہے اے ذاکر مولا دے پڑھ دن کے دیگر ٹورین کچھ پڑھ دن آدھرات ویلے ٹورین وہ دے میرا سوال ہے دیر کیوں لگی ہے اگر اے لفظی سمجھے چاہ گیا مولا دی قسم آج تو 7-8 سال پہلے دی گل ہے انہیں گل کیتی ہے میرے نام میں جتھے بھی پڑھ دا میرے حصے دی مکان ہو دی ہے میں انہوں دا نام لے کے پڑھ دا میرا سوال ہے نہیں دیگر ٹورین یا آدھرات ویلے میرا سوال ہے دیر کیوں لگی ہے میں کہا جی مولا دے سینئر مدہ خان ہو ساڑے بزرگ ہو آپ فرماؤ انہاں فرمایا کہ غلام عباس بھین نو چڑھاون تے دھی نو لہاون تے سونے آنسو آ گئے سونی عبادت ہو نہیں گئی دیر اس واسطے لگی ہے بھیڑ نو چڑھاون تے دھی نو لہاون تے ایک گل اور سن لو 1.5 بند پڑھنا ہے تھوڑی جی گل کر کے او اجر 5 منٹ مولا عبادت قبول کرے مولا شاہ صاحب دی توفیق آتے اضافہ فرمائے بچیاں نال آباد و شاد رہیں بزرگ ذاکر ایک روایت پڑھ دی ہوندے ہیں سرکار ختمی مرتبہ دا ایک صحابی ہے جن دا نام عروہ غفاری عروہ غفاری بزرگ پڑھ دی ہوندے ہیں اے اکھاں تو نبینا ہے کنا تو ڈورا ہے ڈورا اتنا ہے بدل دی گاج نہیں سن سکتا ڈورا اتنا ہے بجلی دی کڑک نہیں سن سکتا یہی سرکار دا نبینا تے ڈورا صحابی جڑا بجلی دی کڑک نہیں سندا بدل دی گاج نہیں سندا 28 رجب کو آدھ رات ویلے بستر تے اٹھ بیٹھے بیوی دا ہاتھ ناپ کیا دا میں نو 10 آدھ رات ویلے کہندے میں بیوی آکھیا مر جاؤں جے سون لینی تے حسین دیاں بھیڑاں دے بس یہ کچھ میں پڑھنا ہی سونے آنسو آ گئے سونی ہائے نکلی ہے مزید تھوڑی جی عبادت واسطے بزرگاں دا ایک بند پڑھدا کسرت نال جنہ کو میں بند سنے درجات بلند ملک علی جعفر استاد ذاکرین چونی آلے انہاں کو میں بند سندا رہا ہوں کوئی کام سندھی کوئی کم سن دھی بن ماں پیو دے نہیں رہ سکتی اکلالا حیران ہمیں کیویں سگرانے ڈٹھا پیو دا بند در کیا بات ہے پردے سلامت رہنے بسم اللہ کریں نوکران حیران ہمیں کیویں سگرانے ڈٹھا پیو دا بند در میں صدقے ہیں سن لفظ
بی بی رو کے آدھی ہے تسا ٹور ونجنا ہے میں مار ونجنا ہے میڈا چیسیا کون اللہ اکبر اللہ بسم اللہ کرو ٹھہرو ٹھہرو کربلا دے غریب فرمائے عباس بسم اللہ کرا نیاز مولا تسا ٹور ونجنا ہے میں مر ونجنا ہے میڈا چیسی ہے کون کربلا دے غریب فرمایا عباس جی مولا کاغذ قلم دوات لے کے میرے سامنے آ وفاد شہنشاہ وفاد پروردگار نے کاغذ قلم ہاتھ چنپی شبیر دے سامنے مولا حاضر ہے مولا فرمیندن عباس کربلا تے شام دے مسافران دی فہرست لکھنی ہے عباس جیندہ جیندہ نام میں لکھواما او تساں لکھنا ہے جیندہ نام میں نہ لکھواما او نہیں لکھنا عباس تو ہے جلالیاں والا سفارش کسے دی نہیں کرنی بھاویں ہو تیری دھی ہوئے کیا بات ہے دو لینا بزرگاں دیاں یاد آ گئی بہتر مولا عباس مولا کاغذ قلم ہاتھے چنپی مولا دے مدہ خان بھی بیٹھیں پہلی لین کولوں لکھیے سید آدن عباس کیا لکھی آئی قدمہ تے ہاتھ رکھ کے دن مولا جو بابا لکھ دہا مولا میں وہ لکھیا ہے جو بابا لکھ دہا جنہا آنکھیں نا عباس مولا میں وہ لکھیا ہے جو بابا لکھ دا کربلا دا غریب روندہ روندہ زمین تے بیگن سیدہ دا نصر من اللہ او لکھ دن جڑے وعدن کرن لڑائیاں تو انہا للہ لکھ غازی میڈے نالن زہرہ اب جڑے لڑن وین بھینا کھل کے نہیں وین اللہ اللہ انتظامی حضرات اتھائی سارے لوگ وہ لنگر ہی نان بھائی دیو جیڑے سارے بیٹھے نے لنگر تو بعد 10-15 منٹ بعد دوبارہ مجلس شروع ہو سکتے اتھائی مہربانی کر کے بیٹھ جاؤ لنگر پہ کے نال چمچ روٹی سب کچھ ہے اتھائی تو مل جاندہ ہے برائے مہربانی سارے حضرات پر سامنے محترم اتھائی تشریف رکھو کافی